بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہمارا جی آج کا ولاگ، رہیے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ۔ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ تو جی میں جا رہی ہاں ذرا اپنا کم دا پتہ کرن، کیونکہ سردی تے ایویں آ، اور سردی دا کر کے، دھنداں دا کر کے کم کم نہیں ہے، سبزیاں دا کٹائی نہیں ہو رہی، کیونکہ بہت زیادہ دھنداں اور تریل پیندی پئی آ، اور ظاہر ہے اوتھے وی نہیں کم ہوندا سردی چ۔ اور میں کہیا اج پتہ کردے آں، شاید کم شروع ہویا ہووے، کیونکہ ظاہر ہے کم توں بغیر وی گزارا نہیں ہے جی۔ دکان تے ہن ہلے شروع کیتی ہے، اجے تے بڑا ٹائم لگے گا جی سیٹنگ ہون تے۔ اور جیہڑا وی کم اپنا کرن والا، اوہ تے ظاہر ہے کرنا۔ اور اودھروں باجیاں وی جاندیاں نیں، اودھر پتہ کردے آں وی کم شروع ہویا کہ نہیں ہویا، پتہ کردے آں جی۔ ظاہر ہے سردی وی ہے تے روٹی تے کھانی ہے نا، خرچے تے نہیں گھٹدے، خرچے تے زیادہ ہوندے آ جی۔ اور پتہ کردے آں، شاید کوئی کم دا اللہ کرے کوئی گل بن جاوے، کیونکہ سردی تے ہجے رہنی ہے جی، 2 مہینے سردی ایویں رہنی ہے۔ تو جی جا رہے آں جی بنے بنے تے پیلیاں دے، اوہ کافی اگے جاواں گے، فیر اوتھوں پتہ کردے آں۔ باجی وی نال اے، اللہ کرے کوئی کم دی گل بن ای جاوے۔ اور تھوڑا جیہا نا سورج نے اپنا وی کہندے منہ دکھایا اے سانوں، سورج نکلیا اے، یقین کریں بڑا سکون ہویا اے جی۔ باہر آئے نا، دھپ نکلی اے نا، اللہ دا شکر اے جی لکھ لکھ۔ کافی دناں بعد جا کے نا ذرا سورج نکلیا اے، اور دھپ لگدی رہوے نا، بڑا سکون ہوندا اے جی۔ اور جی گھر جا رہے آں، کم دا جی گل نہیں بنی۔ اوہناں نے کہیا جی دھنداں وغیرہ ختم ہونگیاں نا، فیر کم شروع ہونے آ۔ تو شکر اللہ دا، جا رہے ہن واپس گھر۔ چلو کوشش تے کیتی اے نا، نہیں ملیا، اللہ وارث اے۔ یہ دھوپ تو ختم ہو گئی ہے۔ ہاں جی، بس تھوڑی کو دیر نکلی اے، بس گھنٹہ کو ہو گیا دھپ نکلی نوں اینی کی۔ اور ہن اوہ وی سورج غروب ہو رہیا جی، جا رہی اے اپنے گھر۔ تے ایتھے فیر میں بہہ گئی آ کے منجی تے، اور میں کہیا ہن بنانے جی شام دا کھانا، اور ندیم لے کے آئے سی مرغے دی کلیجی، اور جی توے تے کلیجی بنانے آں، سالن بنانے آں، اور شام دے کھانے دی کردے آں جی تیاری۔ اور دودھ والا وی آن والا اے، اور برتن دھوواں میں دودھ والے، تے دودھ پوانا اے۔ فیر میں کہیا ذرا تھوڑی دھپ سیک ای لواں، صبح پتہ نہیں نکلنی کہ نہیں نکلنی، اس واسطے نا ذرا کو میں بہہ گئی۔ ہنے بس جا رہی اے، دیوار تک تے ہو گئی اے۔ تو جی پیاز وغیرہ بنانے آں، مصالحہ بنان دی تیاری کردے آں ہولی ہولی۔ اور جی ماشاءاللہ جی پیاز کٹنگ ہو گئے نیں۔ ایہہ پیاز زیادہ سی، فیر میں نا رکھ لیا، میں کہیا فیر کم آ جائے گا۔ اور جی ہن بالدے آں اگ، اگ بال کے اور سالن بنانے آں جی۔ اور جی دیکھو جی دھپ ختم ہو گئی بالکل اور سردی ہو گئی شروع، ہوا چلن لگ گئی اے۔ اس توں بہتر کہ ہور زیادہ سردی ہو جانی اے۔ فٹافٹ اگ بال کے نا جلدی جلدی ہانڈی روٹی کر لئیے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے میں کہیا آٹا گن کے رکھ لواں، فیر آٹا وی ٹھہر جاؤگا۔ اگ بال لئی اے میں۔ میں کہیا اگ بل جائے گی اونی دیر ذرا تے آٹا وی گجھ جائے گا، فیر سالن بن جائے گا نا جلدی جلدی، کیونکہ توے تے اینا ٹائم نہیں لگدا کلیجی۔ ایہہ کہ جلدی دے نال روٹی بن جائے گی، آٹا ٹھہرے گا تے۔ آٹا میں گن لیا سی اور میں کہیا کلیجی نا پہلے نا فرائی کر لواں گھیو چ، کیونکہ فیر ایہدی نا شان ختم ہو جاندی اے، اوہنوں شان آندی رہندی اے۔ تھوڑی ذرا ایہنوں فرائی کر لینے آں، فیر ایہنوں میں پلیٹ چ کڈھ لواں گی، فیر اپر پیاز پانی آں۔ بس ہو ای گئی اے۔ ہن اسے گھیو چ پا دینے آں جی پیاز۔ ایہہ فرائی ہو گئی اے جی۔ ہن بھندے آں جی پیاز، مصالحہ وغیرہ پانے سارا کچھ۔ ہن بھن کے نا ادرک، لہسن، ٹماٹر سارا کٹدی آں۔ جدوں تک پیاز ذرا نا براؤن ہو جان، کیونکہ توے تے اینے زیادہ براؤن وی نہیں نا ہوندے۔ اوویں فیر صحیح نہیں کہندے لگدی، ایویں توے تے بناؤ، پتیلی وچ پکاؤ، کہندے صحیح نہیں، ذائقہ نہیں بندا جی، توے تے ذائقہ بن جاندا اے۔ چلو جی، میں کہیا توے تے بنا دینی آں۔ ٹماٹر وی پایا اے، تھوڑا جیہا میں کہیا دہی پا دینی آں، اوہدے نال نا ذرا ذائقہ ہو جائے گا۔ اور میں کی کہندے نیں، ادرک لہسن کٹ کے پا تا سی، اور ہن کلیجی وی نال ای پا تی۔ میں کہیا ہن کچھ ہو جائے گی۔ ایہہ تے اج ای مک جانا وا، ایہنوں 2-4 دن کڈھنے سی۔ شورا کر لیندے فیر اوہ صحیح سی۔ شورا کرو کہ 2-3 دن گزر جان۔ شورا تے تسی کھاندے، مینوں پتہ اے نا، تاں ای تے فیر میں ایویں بنائی اے۔ سالن بن گیا سی اور فیر میں توا دھو لیا سی چنگی طرح، کیونکہ مرچاں دے میں کہیا نہیں وچ اوہ نا، اوتھوں آ جاندا مرچاں دے نال نا۔ اور آٹا تازے پانی نال وی گنھو تے ایویں ٹھر جاندا، اٹ جیہی بن جاندی، بہت سخت ہو جاندی آٹا، روٹی پکانی مشکل ہو جاندی اے۔ تو جی سالن دیکھیے بن گیا جی، دیکھیے۔ ایہہ جی مرغی دی کلیجی دا سالن۔ ہاں، ندیم چھیڑن ڈئے سی مینوں، ہسن ڈئے بئی شورا کر لے۔ صبح میں کہیا نا، میں کہیا شورا کر لواں فیر۔ کہندا نہیں، ایہہ شورا نہیں کرنا، توے تے بنا لیا۔ ہن کہندا شورا کر لینا سی، 2 دن کھاندے رہندے۔ میں کہیا ہاں، کوئی ہور چیز ہوندی ہووے تے چلو شورا کر لیندے، یا بندہ آلو اولو پا لوے، ہو وی جاندا شورا، ایہہ نہیں بئی نہیں ہوندا۔ بس میں فیر نا توے تے ای بنا لئی، میں کہیا چلو۔ اگے روٹی میں ویلی تے روٹی پاڑ گئی، اوہ تے سخت ہو گیا آٹا نا۔ میں کہیا بولن ڈئی اے، جلدی جلدی نا پکا لواں۔ توا صاف کر لواں۔ بسم اللہ۔ یہ ہے آپ کا دوست موٹو بھائی۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ اوہ بچے، ہاں ہاں، ٹھنڈ نہ کرن ڈئے کہ ویسے ہی؟ بچے کھیلن ڈئے اور شور کرن ڈئے آ جی۔ ایہناں دی موج۔ اچھا جی، ایہہ بالٹی ہو گئی خالی۔ ایہنوں لے جاؤ اندر۔ دُدھ ختم ہو گیا ایہہ چوں؟ دُدھ ختم۔ اچھا۔ پتیلے چ ہے، فیر میں وی آ رہیا ہولی ہولی پچھے تک۔ ہاں جی، میں کہن آئی سی، میں کہیا جی کھانا بن گیا، اوہ آ کے کھا لو۔ منیب نوں بٹھا دیندے ذرا ایتھے، تسی آ کے کھا لو، فیر آ جانا تسی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ کیونکہ اپنے کیہڑا گیس آ جیہڑا دوبارہ فیر گرم کر لاں گے، فیر گرم کرنا بہت مشکل اے جی۔ چاچا جی چاول لے آئے جی، چاول لے آئے۔ چاول لے آئے چاچا جی، واہ جی۔ دل لگ گیا محلے چ؟ ہاں جی، ماشاءاللہ جی، دل لگ گیا جی۔ واہ جی واہ۔ دیکھیں جی۔ چھولے پائے نا، ایڈے ایڈے وڈے چھولے پائے۔ ایڈے ایڈے وڈے چھولے۔ اچھا بئی ایڈے ایڈے وڈے چھولے ہوندے آ، آلو کہوو تے گل منن چ وی آندی اے۔ ہاں جی، آلو والے چاول، یہ دیکھیں جی، اور بچیاں نے، یہ دیکھیں جی، بچے کھیلن ڈئے، یہ دیکھیں۔ بچے نے چوں چاں، چوں چاں۔ بچیاں نوں کوئی پتہ نہیں ہے کہ سردی اے یا نہیں، کوئی نہیں، بس اپنے مستی چ لگے ہوئے کھیلن۔ چلو جی، آ جاؤ فیر۔ تو ماشاءاللہ ندیم کھانا کھا گئے سی، بچیاں نے ماشاءاللہ کھا لیا، ہن رہ گئی میں کھان والی، ہن میں لگی ہاں جی کھان۔ یہ دیکھیں جی، ایہہ ہن میرا کھانا۔ ہن ندیم نے چاول تے کھادے کوئی نہیں، اور میں کہیا ہن چلو ایہہ بچیاں نوں دے دینے آں چاول، اور میں کھا لاں گی جی، اور نال دہی وی جی سالن دے نال نا۔ اور جی اسی آ نا بینچ بنوایا اے، بنائے نا ندیم نے خود ہی بنایا اے، گھر پھٹا پیا ہویا سی وڈا سارا، اور فیر اوہ نا آرے تے لے گیا، اوہدے پھٹیاں بنوائیاں، پھٹیاں بنوا کے فیر لے آئے سی۔ فیر ایہہ ہے کہ اوہناں نے آپ ہی محنت کیتی، آپ ہی بیٹھن واسطے نا پھٹا بنایا اے۔ بس چار پھٹیاں لگنیاں سی، جیہڑی آ وچ چیت ہے نا، ایہہ نہیں سی فیر ہونی۔ فیر ایہہ سی کہ پھٹیاں گھٹ سی، فیر اوہناں نے ویندیاں کر کے نا تن لا کے نا کہ مضبوط پھٹا بنیا ہووے بیٹھن واسطے نا، دو تن جنے بہہ جان، ٹٹدا نہیں ہووے۔ تے ایہہ ہے کہ اوہ دوسرا اجے بینچ ڈاہیا، لیکن اوہ ٹٹا ہویا سارا۔ تے اوہ کہندا بئی چل آہ بیٹھن واسطے صحیح ہے۔ چلو جی، میں کہیا ٹھیک ہے، تسی ایہہ ڈاہ لیا کرو۔ تے اجے بچیاں نے اندر ہی ڈاہیا ہویا۔ تو جی میں لگی کھانا کھان، آ جائے جس بہن بھائی نے کھانا ہے۔ صحیح کرن ڈیا بسترا، صحیح کرن ڈیا، خراب کرن ڈیا؟ صحیح ہو رہیا۔ منیب میرے نال جی بسترے کروا رہے، کیونکہ سون دی ہو رہی جی تیاری۔ لیاؤ مینوں دے دو۔ کہندا مما جی بسترا کر دو۔ اور سردی لگدی پئی، ظاہر ہے سردی ہے تے فیر سردی تے لگنی ہے جی۔ سمجھ لو کہ پورا ہفتہ ہی ہو گیا، کپڑے دھوتے آ، برانڈے چ پا لئی دے سی، کدی باہر پا لئی دے سی، بس اندر رکھ دتے، آپے سکدے رہن گے۔ دھپ نکلی ہے، لیکن نکلی ہے دوپہر توں ذرا کو نا بعد، کیونکہ اوہ جنا چر پانے پونے سی سکنے، اونا چر دھپ تے فیر چلی جانی سی۔ اس واسطے فیر میں کہیا ہن کوئی نہیں، رہن دو ایتھے۔ بسترے ہو گئے، ہن چاہ بنانے آں۔ ایہہ کمبل تہاڈے تے آنا وی ہے، ہن چھوٹا جیہا کمبل ہو گیا ہے۔ ہیں؟ وچھانا ہے جی؟ وچھاؤ جی، وچھاؤ۔ ایہہ منیب دا کمبل ہے جی، نیچے وچھا لیندا ہے۔ ہن صحیح ہے؟ ہن تے نہیں سردی لگے گی؟ اور جدوں میں باہر ویڈیو بنا رہی سی نا ندیم دی، بہت زیادہ بچے شور، چیخاں مارن ڈئے سی، چیخاں مار مار کے کھیلن ڈئے سی۔ بچیاں نوں نہیں پتا لگدا کہ سردی اے یا کی اے جی، اوہناں نے کھیلنا ای ہوندا اے۔ اور جی میں لے آئی جی سلنڈر کمرے چ چاہ بنان واسطے، پتیلی، پتی، چینی۔ میں کہیا ایتھے چاہ بنانے بیٹھ کے۔ اور جی صبح بس ولاگ نہیں سٹارٹ ہوندا، نہیں شروع کری دا، کیونکہ باہر اینی کو دھند ہوندی اے، سردی، ہوا اینی کہ چلھے چ اگ وی نہیں جلائی جاندی۔ فیر ایہہ کہ چاہ ایتھے بنا لینی ہونی کمرے چ ای۔ اور تہانوں پتا اے کہ میں روٹی نہیں بناندی صبح، کسے ٹائم آ کہ روٹی بنا لئیے ناشتہ، نہیں تے ایہہ کہ چاہ نال کیک رس ای کھا لیندے نیں۔ فیر ایہہ کہ نھیرا ہوندا کمرے چ، اس واسطے صبح صبح ولاگ نہیں شروع ہوندا۔ فیر ذرا کو دن نکلدا وا، فیر ایہہ کہ ولاگ شروع کری دا وا۔ اور ویسے وی اجے دو تن دن بعد ویڈیو آ رہی اے، ذرا کو دن کھلدے آ نا، انشاءاللہ روزانہ ولاگنگ کریا کراں گے اور روزانہ میری ویڈیو آیا کرے گی۔ تو جی ایہہ سی ساڈا اج دا ولاگ۔ بہن بھائی پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ اور ندیم کہہ رہی اے، منیب دودھ لیا دو، پاپا کو چائے بنا داں۔ جی۔ کیونکہ اوہ دیکھن ڈئے ہونے آ کہ چائے دی آواز نہیں آئی۔ جا اوہنے کہنا بھئی چائے واسطے دودھ پا دو، ٹھیک اے؟ جی۔ تو جو وی بہن بھائی پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے نا، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔